الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم وَإِذِ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُمْ مِنْ رَحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُمْ مِنْ أَمْرِكُمْ مِرْفَقًا۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ سورۃ الکہف دی تفسیر دا آج 8واں خطبہ جمعہ ہے۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر بات اس جگہ تے پہنچی کہ جس وقت وہ لوگ جنہ اللہ دی توحید دی انہاں نو رب نے سمجھ عطا فرمائی اور انہاں شرک تو انکار کر دیتا، انہاں نو وقت دے بادشاہ دے سامنے پیش کیتا گیا تے اللہ فرماندے نے جس وقت انہاں ساری توحید نو سمجھ لیا اور توحید تے کاربند ہو گئے اساں انہاں دے دل نو مضبوط کر دیتا، اساں انہاں نو ثابت قدمی عطا فرما دیتی۔ جس وقت وہ بادشاہ دے سامنے کھڑے ہوئے تے انہاں نے او دے سامنے اللہ دی توحید دا اعلان کر دیتا اور اعلان اے کیتا ربنا رب السماوات والارض، ساڈا رب اوے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، اے بادشاہ اسی تینوں رب نہیں مندے، اسی تیرے بنائے ہوئے خداواں نو بتاں نو رب نہیں مندے، اسی اونوں رب مننے ہاں جڑا آسماناں تے زمیناں دا رب ہے۔ اور نال ہی انہاں اے بھی اعلان کر دیتا کہ چونکہ رب اسی اونوں مننے ہاں جڑا آسماناں تے زمیناں دا رب ہے تے پکارنے بھی اونوں ہی ہاں جڑا ساڈا رب ہے، او دے تو علاوہ کسے نو اسی نہیں پکاردے۔ لن ندعو من دونہ الہا، اسی اللہ تو علاوہ ہور کسے معبود دی عبادت نہیں کردے، اسی انہوں نہیں پکاردے۔ حضرات اے آیات مینوں تانوں سبق دے رہی نے، اصحاب کہف دے واقعے دا اے حصہ سانوں اے سبق دے رہا ہے کہ جس طرح او لوگ اللہ دی توحید اوپر ڈٹ گئے، اللہ سانوں بھی اس طرح ڈٹن دی توفیق عطا فرمائے۔ رب مننے تے کنوں جڑا ساری کائنات دا کلا رب ہے اور او دے تو علاوہ کائنات تے رب دوسرا کوئی نہیں۔ الہ مننے معبود جدی عبادت کیتی جائے تے صرف اور صرف عرش والے رب نو مننے، او دے تو علاوہ کائنات جو کوئی دوسرا الہ نہیں، کوئی عبادت دے لائق نہیں، کوئی سجدے دے لائق نہیں، کوئی ایسی ہستی اور ذات نہیں کہ جدے نام دے نظر نیاز کیتی جا سکے، کوئی ایسی ہستی نہیں کہ جنہوں مدد واسطے پکاریا جا سکے، رب تو علاوہ کوئی ایسی ہستی اور ذات نہیں جدے کر دے طواف کیتے جا سکن، اللہ تو علاوہ کوئی ایسی ہستی نہیں جدے نام دا صدقہ و خیرات دیتا جا سکے۔ جتنیاں بھی عبادات نے انہاں ساریاں عبادات دے لائق اگر کوئی ذات ہے تے صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات۔
یہ سبق ملتا ہے اصحاب کہف دی اس دعوت تو، اس اعلان تو جڑا انہاں بادشاہ دے سامنے کیتا، اور انہوں نے آکھیا کہ اتھوں تک کی بات پہنچی سی، ادو اگے میں تواڈے سامنے رکھنا۔ انہوں نے بادشاہ دے سامنے تے ساری قوم کٹھی ہوئی ہے بادشاہ دے دربار دے اندر کہ اج اے ساڈے وچوں نویں ہی نکل آئے نے، وکھرے ہی نکل آئے نے۔ اج دیکھو انہاں دے نال بادشاہ سلوک کی کردا ہے، اج انہاں نوں سزا ہوئے گی، انہاں نوں قتل کیتا جائے گا۔ اے ساری لوگ اکٹھے نے بادشاہ دے دربار دے اندر، اور بادشاہ دے نال گل بات کر رہے نے اصحاب کہف، تے آندے کی نے؟ آندے نے ربنا رب السماوات والارض لن ندعو من دونه الہا لقد قلنا اذا شططا۔ اے بادشاہ ساڈا رب ہوے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، اسی اونوں ہی رب مننے ہاں، تینوں نہیں رب مندے۔ تیری ربوبیت دا اسی انکار کرنے ہاں، تیرے شہنشاہاں نوں رب نہیں مندے، اسی اونوں ہی مننے ہاں جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، جڑا ساری کائنات دا رب ہے، جڑا جانوراں دا بھی رب ہے، جڑا انساناں دا بھی رب ہے، جڑا حیواناں دا بھی رب ہے، جڑا جنات دا بھی رب ہے، جڑا فرشتیاں دا بھی رب ہے، جڑا ہر مخلوق دا رب ہے، جڑا آسماناں دا رب ہے، زمیناں دا رب ہے، جڑا شجر و حجر دا رب ہے، جڑا دریاواں تے سمندراں دا رب ہے، جڑا ساری کائنات دے ذرے ذرے دا رب ہے۔ اور رب کیڑا ہے؟ جڑا آسماناں دے اوپر مستوی ہے، جڑا اپنے عرش دے اوپر مستوی ہے، اونوں ہی اسی رب مننے ہاں۔ تے رہی گل سجدہ کرن دی، تو سانو آنا کہ مینوں سجدہ کیوں نہیں کر دے، میرے بتاں نوں سجدہ کیوں نہیں کر دے، ساڈے شہنشاہ نوں تسی سجدہ کیوں نہیں کر دے؟ ایدا بھی جواب سن لے، لن ندعو من دونہ الہا۔ سجدہ اونوں کیتا جاندا ہے جنوں الہ منیا جاندا ہے، سجدہ اونوں کیتا جاندا ہے جنوں معبود منیا جاندا ہے، جھکیا او دے اگے جاندا ہے جنوں معبود منیا جاندا ہے، او دے اگے اپنا متھا ٹیکیا جاندا ہے جنوں الہ منیا جاندا ہے۔ تے اساں تے الہ منیا تے عرش والے رب نوں منیا، اس واسطے لن ندعو من دونہ الہا۔ اسی اللہ تو علاوہ کسے دے اگے جھک دے بھی نہیں، اسی اللہ تو علاوہ کسے اگے سجدہ نہیں کر دے، اسی اللہ تو علاوہ کسے اگے متھا نہیں ٹیک دے، اسی اللہ تو علاوہ کسے دے نام دیاں نظر نیازاں نہیں دیندے، اسی اللہ تو علاوہ کسے دے نام دے صدقے نہیں کر دے، اسی اللہ تو علاوہ کسے دے گھر دے طواف نہیں کر دے، کسے دی قبر کسے دے مزار دے طواف نہیں کر دے، اسی اللہ تو علاوہ کسے نو اپنی مشکل دے اندر نہیں پکار دے۔ لن ندعو من دونہ الہا، اسی پکارنے ہیں تے صرف اور صرف آسمانہ والے الہ نو پکارنے ہیں، اسی عبادت کرنے ہیں تے عرش والے رب دی کرنے ہیں۔ تے نال ہی اگوں ایک اور گل انہاں کہہ دیتی، کمال دا واز کر رہے نے، ساری قوم کٹھی ہے، فرماندے نے لقد قلنا اذا شططا۔ اے ساری سمجھ آ جان تو بعد بھی، اے ساری گل سمجھ آ جان تو بعد بھی کہ رب ساڈا آسماناں والا ہے، او دے تو علاوہ رب کوئی نہیں، الہ ساڈا آسماناں والا ہے، او دے تو علاوہ الہ کوئی نہیں۔ اے جدوں سانو سمجھ آ گئی ہے تے جے ہون بھی اسی اللہ تو علاوہ کسے ہور نو سجدہ کریے، اللہ تو علاوہ کسے ہور دی عبادت کریے، اللہ تو علاوہ کسے ہور کے متھا ٹیکیے، اللہ تو علاوہ کسے ہور نو سجدہ کریے، لقد قلنا اذا شططا۔ اسی تے ادوں بڑی زیادتی والی گل کران گے، اسی تے ادوں بڑی ناجائز گل کران گے، اسی تے ادوں بڑی غلط بات کران گے۔ یعنی اگر اللہ نو چھڈ کے رب تو علاوہ کسے ہور نو رب منیے، اگر اللہ تو علاوہ کسے ہور نو الہ منیے، کسے ہور اگے ٹکیے متھا ٹیکیے، لقد قلنا اذا شططا۔
اسی بڑی زیادتی والی گل کرانگے، بڑی ظلم والی بات کرانگے، یہ تے بڑا ظلم ہے، یہ تے بڑی زیادتی ہے۔ کی زیادتی ہے، کی ظلم ہے؟ اور پیدا سانو عرش والے رب نے کیتا ہے، متھا ساڈا عرش والے رب نے بنایا ہے، اکھاں سانو رب نے دتیاں نے، کان سانو رب نے دتے نے، بولن لئی زبان سانو عرش والے رب نے دتی ہے، پکڑن واسطے ہاتھ سانو رب نے دتے نے، چلن واسطے پیر سانو رب نے دتے نے، سارا نظام ساڈا رب نے بنایا ہے، حسن و جمال سانو رب نے دیتا ہے، اے شکل و صورت سانو رب نے دیتی ہے، اے طاقتاں قدرتاں سانو رب نے دیتیاں نے، اے سارا کچھ رب نے دیتا ہے۔ تے جدوں متھا ٹیکن دی واری آئے اسی پتھراں کے متھا ٹیکیے، اور جدوں متھا ٹیکن دی واری آئے اسی شجراں کے متھا ٹیکیے، اسی انہاں مردیاں کے متھا ٹیکیے، اسی انہاں انساناں کے متھا ٹیکیے، انہاں بادشاہاں کے متھا ٹیکیے۔ اور متھا تے او دی اگے ٹیکنا چاہیے جن نے اینو بنایا ہے، جن نے اینو بنایا کنے میں، پھر متھا ٹیکنا بھی کدے اگے چاہیے؟ ایمان نال دسو، جیڑی ککڑی دانا تواڈے گھروں کھائے تے آندے جا کے گوانڈیاں دے کر دے، تانوں او ککڑی برداشت بولو؟ تے جیڑا خالق دا رزق کھائے، مالک دی زمین تے رہے تے رب دیاں دتیاں نعمتاں استعمال کرے، تے جدوں آواز مارن دی واری آئے تے کسے مردے نو قبر والے نو جا مارے، ایمان نال دسو رب نو اے گوارا؟ بولو بولو، نہیں گوارا۔ اب دیکھو نا، ساڈے وڈے مثالاں دیندے ہوندے سن، میں بھی تانوں مثال دے کے سمجھانا چاہنا، اوے ساڈے معاشرے دے اندر میاں بیوی دا رشتہ بڑا ہی مقدس رشتہ ہے، بڑا ہی عزت و احترام والا رشتہ ہے، اور بڑا غیرت والا رشتہ ہے۔ والا رشتہ ہے غیرت والا۔ کوئی غیرت مند انسان یہ پسند کرتا ہے کہ بیوی میری ہوئے تے اٹکیلیاں کسی اور نال کرے؟ بولو جی، بیوی میری ہوئے، کوئی بھی تواڈے تے پسند کرتا ہے بیوی میری ہوئے تے باواں تے باواں کسی اور دیاں پائیاں ہون؟ نہیں نہ برداشت کردا۔ تے رب اے حالاں بیوی نو دیندا کی ہے؟ وہ مہینے بعد خرچہ دے چھڑدا ہے، کوئی سوٹ انہوں کوئی دو لے دیندا ہے، کوئی کھانا شانے دا انتظام ہوتے لئی کر دیندا ہے، بس اینا کو نہیں کردا نا۔ انہیں بیوی نو پیدا تے نہیں کیتا، بیوی نو بنایا تے نہیں، اے بیوی دا خالق تے نہیں، اے دا رشتہ صرف اجدا ہے، اے اودیاں ضرورتاں پوریاں کردا ہے، او دے نکاح دے اندر آئی ہے، اے گوارا نہیں کردا کہ میری بیوی کسے ہور ول ویکھ کے ہسے نہیں۔ تے تو اگر رب دا بنایا ہویا، رب دا دتا کھا کے، رب دا دتا پا کے، رب دی زمین اتے رہ کے، رب دیاں نعمتاں استعمال کر کے، اوے اللہ دیاں دتیاں نعمتاں نو استعمال کر کے متھا تو غیراں کے جا کے ٹیکے تے رب کیویں گوارا کرے گا؟ تو بیوی نو دو ٹائم روٹی دے کے برداشت نہیں کرتا کہ وہ کسی اور ول ویکھ کے ہسے، رب کیویں گوارا کرے گا؟ تو دا بنایا، سانو بنایا کنے میں؟ ساری ہر شے کنے بنائی ہے؟ اج جتھے اسی رہنے ہیں جگہ کدی ہے؟ جو کھانے ہیں کنے دتا ہے؟ یہ ساریاں چیزاں دا مالک تے خالق کون ہے؟ تے رب نے سارا کچھ دتا ہے، کھانے او دا ماں، پانے او دا ماں، پینے او دا ماں، رہنے او دی زمین تے ہاں۔ تے جدوں متھا ٹیکن دی واری آئے تے کدی او دی قبر تے، کدی او دی قبر تے، کدی او دی قبر تے، کدی او دے مزار تے، جدوں مدد دی واری آئے کدی اونوں آواز مار، کدی اونوں آواز مار، کدی اونوں آواز مار، او مینوں دس رب کیویں اینو گوارا کرے گا؟ نہیں کردا۔ فرمایا اے صحابہ کاف کی آندے نے، جے اسی رب نو چھڈ کے ہوراں نو آواز ماریے، لقد قلنا اذن شططا۔ کیوں جی؟ آندے نے نا سورۃ کاف پڑھیے تے بندہ فتنیاں تو بچ جاندا ہے، حدیث ہے نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اب ایک ہم سن دے ہو نا پہ پتہ لگدا جے سورۃ کاف وچ کی لکھیا ہے، ہن ایدے تے جدوں عمل کرو گے تے رب بچائے گا کہ نہیں بچائے گا؟ بچائے گا نا۔ شرک فتنہ ہے، شرک تو بچائے گا، کفر فتنہ ہے، کفر تو بچائے گا۔ اللہ نہ کرے جے سانو انہاں گلاں تے یقین ہو جائے اور ساڈا اے دے مطابق عقیدہ بن جائے جو اسی سننے تے پڑھنے آ پے تے ساڈے سامنے دجال بھی آ جائے تے اساں انشاءاللہ اونوں سجدہ کرنا
کیونکہ ساڈا تے ایمان بن گیا ہے لن ندعو من دونہی الہا، اساں کائنات دا جڑا رب عرشاں والا او دے تو علاوہ کسے نو پکارنا ہی نہیں، او دے تو علاوہ کسے نو آواز مارنی ہوئی نہیں، او دے تو علاوہ کسے دی عبادت کرنی ہوئی نہیں۔ اگر کران گے لقد قلنا اذا شططا، اسی بڑی زیادتی کران گے، بڑا ظلم کران گے۔ اے شرک نو اصحاب کہف بڑا ظلم کہہ رہے ہیں، بڑی زیادتی کہہ رہے ہیں، تے ہے بھی تے زیادتی ہے نا، جویں کہ میں تانوں مثال دے کے سمجھایا ہے، کھائیے او دا تے گائیے ہور دا، ہیں کھائیے تے گائیے ہور دا، کھائیے او دا تے چکیے ہور اگے، کڈی وڈی زیادتی ہے، کڈی وڈی بے وفائی ہے۔ اور اللہ نے انہوں بڑا بڑا ظلم آکھیا ہے، سورہ لقمان دے اندر لکھیا ہے، حضرت لقمان نے اپنے پتر نو جدوں نصیحتاں فرمائیاں نا، فرماندے نے اذ قال لقمان لابنہی وہو یعظہ یا بنی لا تشرک باللہ ان الشرک لظلم عظیم۔ حضرت لقمان اپنے پتر نو آندے نے او میرے پترا لا تشرک باللہ، اللہ نال کسے نو شریک نہ بنائی، رب نال شرک نہ کری، کیوں؟ ان الشرک لظلم عظیم۔ اے اذن شاطا دی تفسیر میں تواڈے سامنے رکھنا پیا، اذن شاطا، اگر اسی رب تو علاوہ ہور نو پکاراں گے تے بڑی زیادتی ہو جائے گی۔ اللہ فرماندے نے ان الشرک لظلم عظیم، اور خالق اللہ ہے، مالک اللہ، رازق اللہ، عبادت دے لائق اللہ، رب اللہ، معبود اللہ۔ اگر اللہ دے نال کسے ہور نو بھی جوڑو گے، اونوں بھی سجدہ تے اونوں بھی سجدہ، او بھی دے سکدا ہے تے او بھی دے سکدا ہے، او دے کولوں بھی منگیا جا سکدا ہے تے او دے کولوں بھی منگیا جا سکدا ہے، او بھی مشکل کشا ہے تے او بھی مشکل کشا ہے، او بھی حاجت روا ہے تے او بھی حاجت روا ہے، او بھی داتا ہے تے اے بھی داتا ہے، او بھی گنج بخشے تے اے بھی گنج بخشے، او بھی اولاداں دیندا ہے اے بھی اولاداں دیندا ہے۔ اوے اگر تو اللہ دے نال کسے نو شریک بنائے گا، رب کہندا ہے ان الشرک لظلم عظیم، اور شرک سب تو بڑا ظلم ہے، ظلم عظیم ہے شرک۔ شرک نال وڈا کوئی ظلم ہے؟ چوری ظلم ہے، ڈاکہ ظلم ہے، زنا ظلم ہے، بدکاری ظلم ہے، حرام کاری ظلم ہے، لوکاں دا حق مارنا ظلم ہے، کسی نو قتل کرنا ظلم ہے، سارے ظلم ایک پاسے، شرک ایک پاسے۔ فرمایا ان الشرک لظلم عظیم، شرک سب تو بڑا ظلم ہے۔ سبق کے ملدا پیا مر جاواں گے شرک، کج کے بولو شرک نہیں کرنا، اللہ تو علاوہ کسی اگے متھا نہیں ٹیکنا، رب تو علاوہ کسی نو مدد واسطے نہیں پکارنا۔ ایک کڈا بڑا ظلم ہے، ظلم تو مراد ہنیرا، ظلم تو مراد کی ہوندا ہے ہنیرا، ایک کڈا بڑا ظلم ہے، ایڈا بڑا ہنیرا ہے، اے آیا تے ساریاں روشنیاں جاندیاں رہنیاں نے۔ آ دیکھو نا قرآن وچ لکھیا ہے، اللہ نے اپنے 18 نبیاں دا نام لیا ہے، کنے نبیاں دا؟ سورہ انعام دے اندر 18 نبیاں دا نام لیا ہے، بڑے بڑے جلیل القدر پیغمبراں دا نام لیا ہے، تے نام لے کے رب فرماندے نے اے سارے ہدایت والے سن، اے سارے ہدایت والے سن، پر نال رب فرماندے نے اے ہدایت والے میرے نبی اگر مینوں چھڈ کے کسے ہور نو آواز مارن، اگر مینوں چھڈ کے کسے ہور نو پکارن تے پھر انجام کی ہوئے گا؟ لو انجام سن لو۔ اللہ فرماندے نے ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادہ ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ فرمایا میرے 18 نبی اور انہاں تو علاوہ باقی سارے اجمالن وچ ذکر کر دیتا ہے، اے سارے نبی ہدایت اوپر نے، پر اے سارے نبی بھی اگر اللہ نال شرک کرن لحبط عنہم ما کانوا یعملون، اگر انہاں نبیاں بھی شرک کیتا میں انہاں دے اعمال بھی ضائع کر دیواں گا، انہاں دے اعمال بھی ضائع کر دیواں گا۔ انہاں دی گل ہو رہی ہے
نبیاں دی رسولاں دی. فرمایا جی انہاں بھی شرک کیتا میں اعمال ضائع کر دیاں گا. قرآن دا ایک اور مقام سورہ زمر پارہ 24واں اللہ نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو خطاب فرمایا. فرمایا قل افغیر اللہ تأمرونی اعبد ایھا الجاہلون ولقد اوحی الیک وإلی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین. جناب محمد صلی اللہ علیہ وسلم اینا دنیا جہان دے لوگاں نو پیغام سنا دیو. اور لوگوں میرے وال رب نے وحی کر دیتی ہے, صرف میرے وال نہیں کی تھی. وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِ میرے تو پہلا جڑے نبی گزر چکے نے, میرے تو پہلا جڑے رسول گزر چکے نے, انہاں رسولاں وال بھی رب نے وحی کی تھی ہے, انہاں نبیاں وال بھی اللہ نے وحی کی تھی ہے, میرے وال بھی وحی کی تھی ہے. کی وحی کی تھی ہے؟ لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اے میرے نبی میں لوگاں نو سمجھان واسطے ایک گل تانوں بیاننا, اگر تساں بھی شرک کیتا میں تواڈے بھی اعمال ضائع کر دیواں گا. حضرات یہ شرک اتنا بڑا ظلم ہے, یہ آمدہ تے اعمال سارے ضائع, اعمال سارے, نمازاں برباد, روزے برباد, زکاتاں برباد, حج برباد, عمرے برباد, سارا کچھ برباد ہو جاتا ہے جدو شرک آمدہ ہے. سورۃ الغاشیہ ہر جمعے دی اندر پڑھی جاتی ہے, تسی سنتے ہو, کدی یہ ترجمہ بھی پڑھیا کرو. اللہ فرماندے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ. فرمایا تواڈے کول غاشیہ دی خبر نہیں آئی؟ غاشیہ تو مراد ڈانپ لین والی, مراد قیامت ہے. تواڈے کول قیامت دی خبر نہیں آئی؟ کی ہونا قیامت نو؟ فرمایا وجوہ یومئذ خاشعہ, بڑے بڑے چہرے او دن ذلت نال جھک جان گے. بڑے بڑے چہرے او دن ذلت نال کادے نال, ذلت نال منہ چکن جوگے نہیں ہون گے, سر چکن جوگے نہیں ہون گے, ذلت نال جھک جان گے. اللہ وہ کیڑے ہون گے؟ فرمایا عاملۃ ناصبہ, وہ عمل کر کر کے تھک گئے ہوں گے. تصلی نارا حامیہ, پر قیامت نو بھڑک دی اگ وچ داخل ہو جان گے. دنیا چ عمل کر کر کے تھکے ہوں گے, اینے اعمال, پر قیامت والے دن جہنم میں داخل ہو جان گے. پتہ جی انہاں تو مراد کون نے؟ سارے مفسرین نے یہ لکھیا کہ اے دے تو مراد مشرک نے جڑے اعمال صالحہ بھی کرتے ہیں نال شرک بھی کرتے ہیں, نمازاں پڑھتے ہیں پر نال شرک بھی کرتے ہیں, روزے رکھتے ہیں پر نال شرک بھی کرتے ہیں, زکاتاں دیندے ہیں پر نال شرک بھی کرتے ہیں, حج کرتے ہیں پر نال شرک بھی کرتے ہیں, عمرے کرتے ہیں پر نال شرک بھی کرتے ہیں. اوے ایسے بدبخت ہے نہیں جڑے حج کر کے آندے نے تے مگروں علی اجمیری دی قبر تے دیکھ دین ٹر جاندے نے کہ شکر ہے اسی سلامت نال واپس آ گئے. سلامتی نال واپس لے آندا کنے وے؟ اللہ نے. تے دیکھ کتھے جا کے چڑھا دینے پہ علی اجمیری دی قبر دے. اوے شرک نہیں, تینوں سلامتی نال 7 سمندروں پار لے کے اللہ آیا ہے تے شکر ادا کرن دی واری آئی ہے تے دیکھ اس بابے قبر والے تے جا کے پیا دینا. یہ دے نالوں بڑا ظلم کیا ہے. پتر کنے دیتا ہے؟ 9 مہینے ماں دے پیٹ وچ ہر قسم دیاں تکلیفاں تو بچا کے غذا مہیا کنے کیتی ہے؟ ایتھے کیڑا بابا آیا سی؟
پیٹ وچ بچے نو 9 مہینے کون پالدا ہے؟ وہ دیاں ساریاں ضرورتاں کون پوریاں کردا ہے؟ تے بال ہون تو بعد تو ظالمہ ناؤ دا رکھنا ہے پیراں دتا کنے تے نا کی رکھیا ہے پیراں دتا رب نے شکر تے او دا ادا کرنا سی تے دیگاں جا کے کتھے چڑھاندا پیا دولے شادی قبر تے اے تے نال بڑا ظلم اور کیا ہے اس لیے انہاں آکھیا لقد قلنا اذن شططا اگر رب نو چھڑ کے ہور نو آباد ماریے تو بڑا ظلم ہو جائے گا یہ تے بڑی زیادتی ہوئے گی تے قوم ہی ساری کھلوتی ہے نا تے بات کرن دا انہاں نو رب نے موقع دیتا ہے جو انہاں کیا اج اساں کمی نہیں کرنی قوم والیاں نو بھی خطاب کیتا نال ہی آندے نے ہاؤلائی قوم اتخذوا ہاؤلائی قوم اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا گل کر لئیے اور اسی اس قوم نال بھی گل کرنا چاہنے ہیں آ جڑی ساڈی برادری ہے ساڈے لوگ نے آ جڑی قوم ساڈے سامنے کھلوتی ہے اے جڑی تیری خوشنودی واسطے تینوں سجدے کردے نے تیرے خداواں نوں سجدے کردے نے اسی انہاں کولوں پوچھنا چاہنے ہیں اتخذوا من دونه آلهة جنہ اللہ تو علاوہ ہوراں نوں الہ بنا لیا ہے تینوں بادشاہ تینوں الہ بنا لیا ہے تیرے شہنشاہ نوں الہ بنا لیا ہے تیرے بنائی ہوئیاں مورتیاں نو انہاں الہ بنا لیا ہے تیرے بنائے ہوئے خداواں نو انہاں الہ بنا لیا ہے اسی انہاں کولوں بھی پوچھنا چاہتے ہیں لولا یاتون علیہم بسلطان بین اور دسو اے جڑا تسی اللہ تو علاوہ ہوراں اگے سجدے کردے ہو اے دی دلیل کی ہے اے دی کوئی دلیل لے کے آؤ لے آؤ کوئی دلیل کہ کسی جگہ تے رب نے آکھیا ہوئے کہ مینوں چھڑ کے میرے ولیاں نو بھی سجدہ کر لیا کرو میرے نبیاں نو بھی سجدہ کر لیا کرو میرے نیک بندیاں نو بھی سجدہ کر لیا کرو زندے ہون تے تاں بھی سجدہ کر لیا کرو جے مر جان قبر وچ ٹر جان تے انہاں دی قبر نو بھی پوج لیا کرو لے آؤ کوئی دلیل کوئی آیت کوئی حدیث سناٹا چھایا ہے کسی نو جواب ہی نہیں آ رہا جواب آئے کتھوں جواب ہوئے تے آوے نا لولا یاتون علیہم بسلطان بین اے بادشاہ آ جڑے تینوں پوجدے نے اسی انہاں کولوں بھی پوچھدے ہاں او لیاؤ کوئی دلیل دیو بادشاہ نو پوجن دی دلیل کی ہے بادشاہ رب دی دلیل کی ہے بادشاہ الہ دی دلیل کی ہے اے مورتیاں خدا نے دی دلیل کی ہے لے آؤ کوئی دلیل کیوں جی آج تک دلیل ہے کسے کو نا میرے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جدو دور سی نا ادو بھی میرے رب نے قرآن اتاریا تے میرا اللہ فرماندا ہے سونیا اے بھی بتاں نوں پوجدے نے انہاں کولوں دلیل تے منگ وڈا سنیا جے قرآن پارہ 8واں سورہ انعام ہے اللہ فرماتے ہیں سَيَقُولُ الَّذِينَ أَشْرَكُوا اب مشرکاں دی دلیل سنیا جے ذرا دھیان نال تانوں کو سمجھ آئے مشرک کیویں کیویں دیاں دلیلاں دیندے نے سَيَقُولُ الَّذِينَ أَشْرَكُوا لَوْ شَاءَ اللَّهُ مَا أَشْرَكْنَا وَلَا آبَاؤُنَا وَلَا حَرَّمْنَا مِنْ شَيْءٍ كَذَلِكَ كَذَّبَ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ حَتَّى ذَاقُوا بَأْسَنَا قُلْ هَلْ عِندَكُمْ مِنْ عِلْمٍ فَتُخْرِجُوهُ لَنَا إِنْ تَتَّبِعُونَ إِلَّا الظَّنَّ وَإِنْ أَنْتُمْ إِلَّا تَخْرُصُونَ اللہ فرماتے ہیں سونیا
جدو تسی انہاں مشرکاں نال گل بات کرو گے انہاں نو آکھو گے کیوں پہ سجدے رب تو علاوہ ہوراں نو کردے ہو اللہ تو علاوہ ہوراں دی عبادت تسی کیوں کردے ہو پہ تے اے مشرک آکھن کے جواب دیں گے لو شاء اللہ ما اشرکنا ولا آباؤنا جے اے غلط ہوندا تے رب سانو اے کرن ہی نہ دیندا لو دلیل ویکھو آئی دے سمجھ آئی تو دلیل دی جے اے شرک ہوندا اسی اللہ تو علاوہ جڑا ہوراں نو پکارنے ہاں جے اے بولو یار جے اے شرک ہوندا تے رب سانو اے کرن دی طاقت ہی نہ دیندا اے دا مطلب ہے رب نے سانو اے کرن دی طاقت دیتی ہے اے دا مطلب ہے شرک نہیں رب نو بھی پسند ہے کہ اسی یہ کام کریے تاں ہی تو نے سانو طاقت دیتی ہے تاں ہی تو نے سانو توفیق دیتی ہے کہ آپ کام کرو کیوں جی آج بھی کہتے ہیں نا او جی ایویں تسی جدے تے مرضی شرک دا فتوی لا چھڑدے ہو رب اس بات تے قادر نہیں کہ شرک کرنے والے نو ڈک سکے جے یہ شرک ہوندا بزرگاں نو سجدے کرنے تے رب ڈک نہ چھڑدا رب چوک کے پرا نہ چھوڑ دیندا وہ ایدا بھی جواب سن لو اللہ اس بات تے قادر ہے اللہ اس بات تے کہ شرک کرنے والے دی زبان گنگ کر دے ہلے ہی نہ شرک کرنے والے نو رب انیا کر چھڑے ہو دسے ہی نہ شرک کرنے والے دے ہاتھ پیر رب جام کر چھڑے ہلن جوگا ہی نہ رہے شرک کرنے والے نو اللہ طاقت ہی نہ دے ہو کسی اگے متھا ٹیک ہی نہ سکے رب اس بات دے بولو بولو قادر ہے پر انج کردا کیوں نہیں کردا والا انہیں دیتی ہے مہلت انہیں دیتا ہے اختیار اے دو رانی جیڑا مرضی چن لے جیڑا چن لے گا او دے مطابق میں تیرا نتیجہ کر دے گا جے تو شرک والا راہ چنے گا میں جہنم میں چھوڑ دیاں گا جے تو توحید والا راہ چنے گا میں جنت کا داخلہ عطا فرما دیاں گا انہیں کی دیتا ہے اختیار کی دیتا ہے اختیار دیتا تو تے تاں کہ جنت تے جہنم دو چیزاں رکھیاں نے نا تے جے اختیار نہ ہوئے رب جویں چاہے اپنی مرضی نال کروا لوے تے پھر انعام کادا پھر بولو یار پھر انعام تے تاں ہی ملدا ہے پھر جے کرے تے پھر ملدا ہے انعام اونوں انعام آندے نے نا تے جنت کی ہے رب دا اچھی بولو یہ رب نے سانو اختیار دیتا ہے آ شرک والی راہ ہے آ کفر والی راہ ہے آ میری توحید والی راہ ہے جیڑی مرضی اپنا جیڑی اپناؤ کہ میں ادھر تمہیں ٹور دیاں گا میں زبردستی نہیں کرنی میں جبر نہیں کرنا تمہارے نال اختیار دیتا ہے اس واسطے رب شرک کرنے والے نو سنگیوں پھڑ کے پیچھے کردا مگر نہ اس بات تے قادر ہے تینا مشرکاں نے یہ کیا نا اندن لو شاء اللہ ما اشرکنا ولا آباؤنا اگر اسی شرک کرتے ہوندے اگر رب نہ چاہے تے اسی شرک نہ کریے اس واسطے جے اسی کرنے ہیں تے دا مطلب ہے رب چاہندا ہے تے اسی کرنے ہیں اللہ دی مرضی ہے تے اسی کرنے ہیں اللہ نے پھر تا جواب دیتا ہے فرمایا کذالک کذب الذین من قبلہم حتی ذاقوا باسنا ایڈے ظالم نے ایک کردے شرک نے تے ایدی نسبت اللہ وال کردے نے کہ اللہ نے سانو آکیا انج کر لیا کرو حالانکہ اللہ نے نہیں آکیا اے صرف اے ہی نہیں انج کرتے سونیا اینا تو پہنا جڑے مشرک ٹر گئے نے وہ بھی انجی کرتے سن کرتے شرک سن تے آندے سن اللہ انجی چند ہے اللہ منصوب اللہ وال کر چھڑدے سن ایسے گل دا تے رب نے اوتھے سورۃ الکہف دے اندر گل کیتی ہے نا جدوں انہاں نے گل کیتی نا تو انہاں نوں قوم والیاں نوں اگر اے جناب دلیل کوئی لے کے اون جے انہاں دا عمل ٹھیک ہے تے دلیل کوئی پیش کرن تے نال ہی اگر رب نے آکھیا فمن اظلم ممن افترى على الله كذبا شرک کرتے ہو تے نسبت دی اللہ وال کردے ہو سن لو جیڑا اللہ وال جھوٹی گل منسوب کردے ہو تے نالوں وڈا ظالم کوئی نہیں جیڑا اللہ وال کیڑی گل منسوب کردا ہے بولو جھوٹی رب نے آکھیا شرک کرو
نہیں آخیا. آندے نے اللہ چاہتا ہے کہ اسی بابیاں نو سجدہ کریے, اللہ چاہتا ہے اسی ولیاں نو سجدہ کریے, اللہ چاہتا ہے اسی نبیاں نو سجدہ کریے. اللہ آندا جڑا اللہ ول جھوٹھی گل منسوب کردا ہے او دے نالوں وڈا ظالم کوئی نہیں. ایتھے میں تانوں ایک حدیث سنانا چاہنا, اے تے اللہ دی گل ہے نا, جڑا اللہ ول جھوٹھی گل منسوب کردا ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں, فرمایا من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار. اور جیڑا میرے ول یعنی نبی پاک ول جیڑا میرے ول جھوٹھی گل منسوب کردا ہے, جیڑا میرے ول ایسی گل ٹوردا ہے جیڑی میں آکھی ہوئی نہیں, جیڑا میں عمل کیتا ہی نہیں, میرے ول ایسا عمل منسوب کردا ہے, میرے ول ایسی گل منسوب کردا ہے, فلیتبوأ مقعدہ من النار. اینو چاہیے اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے. کتھے بنا لے؟ نبی پاک وال جھوٹھی گل منسوب کرن دا انجام اے وے ٹھکانہ کتھے بنا لے. تے جڑا اللہ وال جھوٹھی گل منسوب کرے اور گل وی ہو کہ جیڑی اللہ دی غیرت دی گوارا نہیں کردی, شرک رب نال کیتا جائے رب دی غیرت گوارا نہیں کردی. تے آکھیا جائے کہ اللہ نے سانو آکھیا بزرگاں نو سجدہ کر لیا کرو, اللہ نے سانو آکھیا میں نہ بزرگاں نو بڑے اختیار دیتے نے انہاں کولوں منڈے منگ لیا کرو, اللہ نے انہاں بزرگاں نو بڑے اختیار دیتے نے جناب مشکل کشائیاں کر سکتے نے, حاجت روائیاں کر سکتے نے. اللہ وال جھوٹ منسوب کرتے ہو ظالما. رب کہتا ہے کون بڑا ظالم ہے جڑا اللہ وال جھوٹھی گل منسوب کرے. قوم والے نو آکھیا لیا کوئی دلیل دیو, کوئی جواب دیو, کوئی جواب نہیں. سناٹا چھایا ہے, منہ بند ہو گئے نے. جواب کی دئیے, جواب ہے ہی کوئی نہیں. لوہن جواب ایک آیا, پھڑ لو انہاں نو. کیوں جی جدو دلیل نہ ہو گئے تو پھر آئی جواب آندا نا, کی کر لو پھڑ لو انہاں نو. شاہی لباس نہ پائے نے انہاں کولوں لے لو. انہاں دے شاہی لباس میں دسیا دی شروع دے اندر اے عام بندے نہیں سن, اے شاہی خاندان دے افراد سن, اے حکمران طبقے دے افراد سن, انہاں دی آل اولاد سی. انہاں کولوں شاہی لباس چھین لو, اتار دیو انہاں دے لباس. لباس اتار دیتے گئے, قید کر دیتے گئے. تے پھر آخر وہ حکومتی طبقے دی آل اولاد سی, تے بادشاہ نو اپنے تخت دا بھی تے ڈر ہے سی نا کہ او نہ ہوئے کہ کدھر ایک گل میری تخت تے الٹن دا ذریعہ نہ بن جائے. میں حکمرانہ دے جناب منڈیاں نو پھڑ کے قید کر چھڑے ہے, انہاں دے شاہی لباس اتروا دیتے نے. تے انہاں نو پھر بلا کے آندا ہے میں تانوں ایک مہلت دینا, غور کر لو تے اپنے اس موقف تو رجوع کر لو, تے تسی جناب ایک جڑیاں گلاں کردے ہو چھڑ دیو, تے میں تانوں سارا مقام مرتبہ پھر دوبارہ لوٹا دیاں گا. انہاں نوں جدوں نے مہلت دتی نا تے انہاں سمجھ لیا کہ ہن یا تے اسی ایتھوں نکل جائیے تے یا مرن واسطے تیار ہو جائیے, یا تے نس جائیے تے یا پھر مرن واسطے, تے یا پھر سانوں پرانا عقیدہ قبول کرنا پائے گا, دوبارہ شرک کرنا پائے گا, دوبارہ کفر کرنا پائے گا, دوبارہ بتاں دی پوجا کرنی پائے گی, بادشاہ نوں سجدے کرنے پائیں گے. تے جے تسی یہ کام نہیں کرنا چاہتے پھر دو ہی گلاں نے, یا مرن لئی تیار ہو جاؤ یا نس جاؤ. انہاں جدوں بادشاہ نے دتی نا مہلت, لو میں تانوں ایک مہلت دینا, تسی نا ٹھیک ہو جاؤ, سمجھ جاؤ تے دوبارہ واپس آ جاؤ اپنے پرانے عقیدے تے. انہاں حساب لایا کہ ہن نکلیے, پروگرام بنا کے نکل گئے, پروگرام بنا کے نکل گئے. اللہ فرماندے نے انہاں نے پروگرام بنایا. کی پروگرام بنایا؟ اللہ فرماندے نے وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ. اچھا یہ پہلا وکھرے وکھرے سن, یہ پہلا سارے انہوں نے ایک دوجے دی پہچان یا اندر دا نہیں سی پتا کہ یہ اندر کی عقیدہ ہے, یہ اندر کی عقیدہ ہے. جدوں انہاں کیتا نا اعلان تے جننے انہاں دے ہم مسلک تے ہم مذہب سن سارے ہو گئے اکٹھے. وہ بندے ہو گئے 6 بندے ہو گئے, 6 بندے ہو گئے.
تے ہن جدوں انہاں نوں پتہ لگا کہ سارے اکو ذہن دے ہاں تے ہن او ایک جگہ تے اکٹھے ہو کے مشورہ کردے نے آندے نے ایک واری تے مہلت دے چھڑی ہے بادشاہ نے پر اساں یا تے شرک دوبارہ کرنا پے گا تے یا پھر دوبارہ سانو بادشاہ سزا دے گا قتل کروا دے گا اج کریے شرک اساں کرنا نہیں تے قتل اسی ہوندے نہیں اسی کوئی ہور تیجی راہ اختیار کر لینے کی راہ اختیار کریے آندے نے وَإِذْ اعْتَزَلْتُمُوهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ فَأْوُوا مَا يَعْبُدُونَ إِلَّا اللَّهَ فَأْوُوا إِلَى الْكَهْفِ يَنشُرْ لَكُمْ رَبُّكُم مِّن رَّحْمَتِهِ وَيُهَيِّئْ لَكُم مِّنْ أَمْرِكُم مِّرْفَقًا الگ ہو ہی گئے ہو انہاں نے تانوں ایک باری چھڈ ہی دیتا ہے تے تسی انہاں دے جناب مذہب دا انکار بھی کر دیتا ہے انہاں تو تسی عقیدے دے اعتبار نال الگ ہو گئے ہو نظریے دے اعتبار نال قوم تو الگ ہو گئے ہو فکر دے اعتبار نال قوم تو جدا ہو گئے ہو وما یعبدون الا اللہ تے اللہ تو سوا جنہ دی او پوجا کردے نے انہاں تو بھی تسی الگ ہو گئے ہو انہاں دا بھی تساں انکار کر دیتا ہے ہن پھر یا تے مران گے تے یا پھر واپس او کفر وچ سانو لے جان گے تے اساں مرنا بھی نہیں اساں کفر وچ بھی نہیں جانا ایک تیجا کام کریے انہاں کہ اج کی کریے آپس وچ صلاح کر کے آندے نے بلکہ میں سمجھنا رب نے ہی انہاں دے ذہن وچ ایک گل پائی کیونکہ اللہ نے سارا نظام کو بنانا سی نا جدا قرآن ذکر ہے اللہ نے انہاں دے ذہن وچ گل پائی آپس وچ صلاح کردے نے فاو الی الکہف اج کرو بستی چھڈ دیو کسے پہاڑ دی غار وچ جا کے چھپ جاؤ بستی چھڈ دیو کسے پہاڑ دی غار وچ جا کے لک جاؤ اے سانو دوبارہ کفر تے نہیں لیا سکن گے اے سانو پھڑن بھی نہیں سکن گے اسی انہاں کولوں بچ جاواں گے تے غار وچ جا کے چھپ جاندے ہاں پھر اگوں حالات ویکھاں گے جویں دے حالات بنن گے او دے مطابق اگوں اسی منصوبہ بنا لواں گے او دے مطابق اگوں اسی کوئی نہ کوئی پروگرام ترتیب دے لواں گے اے پروگرام بن گیا راتوں رات نکل گئے اللہ فرماندے نے ان ٹر گئے کتھے ٹر گئے غار دے اندر چلے گئے اللہ فرماندے نے انہاں صلاح کی تھی وفاضوا الى الكهف ينشر لكم ربكم من رحمته وہ دیکھو انہاں دا عقیدہ کتنا مضبوط ہے انہاں دا ایمان کتنا مضبوط ہے آندے نے نکلو غار وچ ٹر چلیے ینشر لکم ربکم من رحمتہ تہاڈا رب اپنی رحمت تہاڈے تے پھیلا دے گا تہاڈا رب اپنی رحمت تہاڈے تے فرما دے گا اگوں اللہ آپ ہی راہ کھول دے گا ایک واری تے اتھوں نکلیے ہاں اگوں رب آپ ہی راہ کھول دے گا اگوں رب آپ ہی رحمت فرما دے گا وَيُحَيِّئْ لَكُم مِّنْ أَمْرِكُم مِّرْفَقًا جدوں تسی ایتھوں نکلو گے اللہ تہاڈے معاملے دے اندر سہولتاں پیدا فرما دے گا پتہ لگا دین تے ایمان بچا کے جے بندہ نکل جائے تے رب رامان حضرت یوسف علیہ السلام نو بی بی لے گئی نا اندر زلیخا تے آندی ہے ہائی تعلق یوسف میرے وال ویکھ تے صحیح میں تیرے لئی تیار ہو گیا ہاں تے حضرت یوسف فرماندے نے قالا معاذ اللہ اللہ دی پناہ بی بی اللہ دی پناہ میں نہیں تیرے وال تک سکدا او لگی پسو پیش کرن دھمکیاں شمکیاں لان ڈران دھمکان تے اللہ نے یوسف علیہ السلام دے دل وچ خیال پایا یوسف نہ سیتھوں یا اللہ 7 دروازے تے میں ویکھے نے انہیں تالے مارے نے تے چابیاں اے کول نے تے میں والا کیویں نساں گا اللہ نے فرمایا یوسف نسنا تیرا کم ہے تالے توڑنا تو قدم دے چک یوسف علیہ السلام نے قدم چکیا تے رب کہندا نا واستبق الباب جدوں یوسف علیہ السلام دروازے وال نسے ایک ایک کر کے سارے دروازے کھول دے گئے ایک ایک کر کے سارے دروازے پتہ لگا جدوں بندہ اپنا ایمان بچان واسطے نسدا ہے تے رب راواں کھول دیندا ہے اور اللہ نے قرآن وچ بھی اس بات کا ذکر فرمایا ہے اللہ نے قرآن وچ نا
سانو اس گل دی طرف توجہ دلائیے اور جتھے تہاڈا ایمان محفوظ نہ ہوئے دین محفوظ نہ ہوئے اتھوں نس جایا کرو اتھوں نکل جایا کرو ایمان دے سودا نہیں کرنا دین دے سودا نہیں کرنا آپ کتے لکھی ہے حضرت سنیا جی سورۃ النساء ہے اور سورۃ النساء دا یہ آیت نمبر 100 ہے ایتھے میرے رب نے نا تذکرہ فرمایا کچھ لوگاں دا فرمایا جدوں انہاں لوکاں نوں جنہاں کول فرشتے آوندے نے انہاں دی روح قبض کرنے واسطے تے لوگ کون نے اپنے آپ تے ظلم کرنے والے کی کرنے والے ظالم لوگ شرک کرنے والے کفر کرنے والے انہاں دے کول جدوں فرشتے آوندے نے نا تے آندے نے قالو فیما کنتم ہاں جی دسو جناب کیڑے عقیدے تے ہو کیڑے جناب نظریے تے ہو اگو جواب دیندے نے قالو کننا مستضعفین فی الارض اے جی اسی زمین میں جو بڑے کمزور ساں اسی کدے پاسے جا نہیں سن سکدے ساڈے کول وسائل کوئی نہیں سن اسی کمزور تے ناتواں ساں اس واسطے مجبورن اسی شرک کردے رہے کفر کردے رہے تے اگو فرشتے جواب دیندے نے قالوا الم تکن ارض اللہ واسعۃ فتہاجروا فیہا اور ظالمو جھوٹ بول دے ہو کیا اللہ دی زمین وسیع نہیں سی تسی کسے اور جگہ تے ہجرت کر جاندے ایتھے تانوں ایمان تے نہیں سی رہن دتا جاندا فتہاجروا فیہا کدھر اور ٹر جاندے ہجرت کر جاندے زمین اللہ دی وسیع نہیں سی تے اللہ نے ادو اگے فرمایا ہے جیڑا اپنا ایمان تے دین بچان واسطے ہجرت کردا ہے نا فرمایا وَمَن يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعًا وَمَن يَخْرُجْ مِن بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثُمَّ يُدْرِكُهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا جیڑا اللہ دی راہ دے اندر اپنا دین اپنا ایمان اپنا اسلام بچان واسطے ہجرت کر جاندا ہے یجد فی الارض مراغما کثیرا وسعا او زمین وچ بڑی وسعت پاوندا ہے اللہ نے او دے واسطے بڑیاں وسعتاں رکھیاں نے بڑیاں کشادگیاں رکھیاں نے ومن یخرج من بیتہ مہاجرا الی اللہ ورسولہ جیڑا اللہ تے او دے رسول دی طرف ہجرت کرن واسطے گھروں نکلدا ہے ثم یدرکہ الموت پھر رات کے اندر ہی انہوں موت آ جاندی ہے فقط وقع اجرہ علی اللہ اور پاویں اگلے علاقے چ نہیں بھی پہنچیا پر اللہ او دا بدلہ انہوں ضرور عطا فرما دیندے نے اجر او دا لکھ دیتا جاندا ہے اللہ ہجرت دا اجر کی لکھیا جاندا ہے فرمایا جیڑا اپنا دین ایمان اسلام بچان واسطے ہجرت کردا ہے اسی او دے پچھلے سارے گناہ معاف فرما چھڑنے پچھلا کھاتا صاف پچھلا کھاتا اگو پھر نویں سرے پر شرط ہے کہ ہجرت کدے واسطے ہوئے اللہ واسطے رسول اللہ دی خاطر اپنا دین ایمان اسلام بچان واسطے اور میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم فرمایا قرب قیامت حالات اس طرح دے بن جان گے اینے کو فتنے آن گے کہ اس وقت بندے مومن بندے دا سب تو بہترین مال بکریاں ہوئے گا سب تو بہترین مال قرب قیامت اس قسم دے فتنے حالات جدے بن جان گے اینے فتنے ہوں گے کہ بندے دا سب تو بہترین مال بکریاں ہوئے گا سونے آؤ کی میں فرمایا بکریاں لے کے پہاڑاں تے ٹر جائے گا اوتھے بکریاں چرائے گا اوتھے ہی رہے گا کھائے پیے گا اوتھے ہی دن رات بسر کرے گا نہ لوکاں جائے گا نہ فتنے چ پوے گا اپنا ایمان بچا کے پہاڑاں تے ٹر جائے گا بکریاں کول ہونگیاں بکریاں دا دودھ پیوے گا بکریاں چرائے گا اوتھوں جو لبا کھا لے گا صبر و شکر کرے گا ایمان بچا لے گا یعنی میرے نبی نے اشارہ دیتا ہے جدو ایمان داد لگ جائے پھر گھر بار سارا کچھ چھٹنا پوے دے ایمان بچا لو ایمان بکریاں لے لو تے ٹر جاؤ پہاڑاں تے ٹر جاؤ غاراں دے اندر ٹر جاؤ جنگلاں دے اندر ایمان بچا لو اسلام بچا لو ایمان تے کمپرومائز نہیں کرنا اسلام تے کمپرومائز نہیں کرنا
انہاں بھی اپنا ایمان بچایا. انہاں کہا نکلو ٹر چلو غار دے اندر. اے ٹر گئے غار وچ جا کے انہاں غار وچ داخل ہوئے تے اللہ نے کیا سی نا انہاں دے دل وچ گل پائی سی تسی نکلو میں تہاڈیاں راہ آسان کر یحیی لکم من امرکم مرفقا میں تہاڈے لئی سہولتاں پیدا کر دیاں گا. انہیں غار وچ پہنچے نے تے اللہ نے پھر کو سہولتاں کیویں پیدا کیتیاں انشاءاللہ اگلے جمعے تو وطن شمس اتھوں بارش شروع ہوے گی. اللہ مینوں تانوں اس واقعے نو سن کے سمجھ کے اے دی روح نو جان کے اپنا ایمان تے عقیدہ مضبوط کرن دی توفیق عطا فرمائے. سبحان اللہ. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. ایک دو اعلان نے. ایک تے ساڈا بھائی ہے او دا بچہ بیمار ہے ہاسپٹل داخل ہے. دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. کلیم اللہ دا بیٹا بیمار ہے تے او دے واسطے دعا فرماؤ اللہ انہوں صحت والی زندگی عطا فرمائے شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اور انہاں دیاں دیگر پریشانیاں کاروباری پریشانیاں اللہ اپنی رحمت نال دور فرما دے. اور محمد یونس چوہان صاحب اسے مسجد جمعہ پڑھتے ہیں اللہ انہوں سلامت رکھے. انہاں دی بیٹی سخت بیمار ہے اللہ انہوں بھی صحت کاملہ عاجلہ عطا فرمائے. رب اپنی رحمت نہ شفاء کاملہ عاجلہ نصیب فرمائے. دیگر جڑے بیمار نے اللہ سارے بیماروں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اور جڑے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے. جڑے فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمائے. تسی جننے بیٹھے ہو اللہ تواڈے سب تے رحمت فرمائے. اللہ تواڈے سارے تے برکتاں فرمائے. اللہ تواڈی خیر فرمائے اور اللہ تواڈیاں دنیا آخرت دیاں پریشانیاں دور فرمائے. اللہ تواڈے کاروباراں دیاں پریشانیاں دور فرمائے. رب سانو سارے نوں معاف فرما دے اور جویں ایتھے اکٹھے ہاں اللہ کل قیامت نو جنت وچ بھی اسی طرح اکٹھے فرما دے. ایک دو اعلان نے. ایک تے اعلان ہے کہ اج بروز جمعہ بعد نماز عشاء خرادیاں والی مسجد اہل حدیث دی اندر جڑی مین بازار وچ مسجد ہے اوتھے درس قرآن ہو رہا ہے. شیخ الحدیث و تفسیر جامعہ محمدیہ دے شیخ الحدیث گجرانوالہ تو تشریف لے آ رہے ہیں حضرت مولانا خالد بن بشیر مرجالوی حافظہ اللہ انشاءاللہ تشریف لے ہوں گے. انتہائی علمی شخصیت نے انتہائی علمی گفتگو ہوئے گی. بڑا فائدہ ہوئے گا سنن والیاں نوں. جڑے آپ جا سکتے ہو عشاء اتھے پڑھے آجے. اور لمبا چوڑا یہ ہو جڑے بزرگ ہوندے نے وہ لمبے چوڑے بات نہیں کرتے. مختصر جا درس ہوندا ہے انہاں دا. بڑی آتے کو 35-40 منٹ ہونا بیان کرنا ہے. سارے آپ پہنچے آجے درس سنے آجے. بڑا فائدہ ہوئے گا انشاءاللہ. میرا آج پروگرام ایک جگہ تے اگر نہ ہوندہ تو میں بھی ان سے ضرور حاضر ہونا سی. یہ ہو جو بزرگاں دے بات سنیے تے سارے اپنے کئی مہینیاں دے بعد بن جاندے ہیں. اس واسطے سارے احباب ضرور تشریف لے آئے جڑے پہنچ سکتے ہو پہنچے آجے. اج عشاء خرادیاں والی مسجد ادا فرمایا جائے. کل 20 دسمبر بروز ہفتہ محمدی مسجد الہ آباد کے اندر اوتھے قرات کانفرنس ہو رہی ہے اور اوتھے سارے ملک دے نامور عالم دین حضرت مولانا شیخ الحدیث و تفسیر مسعود عالم صاحب حافظہ اللہ فیصل آباد کو تشریف لے آ رہے ہیں. وہ انشاءاللہ درس دیں گے. قرائے کرام ہوں گے وہ تلاوتہ کریں گے. اوتھے بھی جڑے آپ پہنچ سکتے ہو ضرور پہنچے آ جائے. ایک علمی مجلساں ہوندیاں نے انہاں تو فائدہ اٹھایا کرو. بڑا فائدہ ہوندا ہے. اللہ سانو سارے نوں ایہو جیاں مجلساں شرکت کرن دی توفیق عطا فرمائے. ایتھے کنن سیام تو جمعہ پڑھن واسطے ساتھی آندے نے تے ایک بابا جی بھی آندے نے. کچھ لوگ شاید انہاں نوں جاندے ہون تے او بابا جی کوئی سال ہو گیا ہے پیچھے لگے سا جی مینوں اوتھے کنن سیان ایک جمعہ دیو. میں انہاں نوں ٹالدا لیا کہ چلو کسے نے بناواں گے پروگرام. وہ پھر گزشتہ کچھ دنوں تو وہ آ بھی نہیں رہے سخت بیمار نے
تے انہاں سنیا تے لیا کہ میں ہن مر چلے ہاں تے میری زندگی جمعہ ایک پڑھا چھڑو. وہ میسج میں تانوں سناواں تسی ویکھو وہ بزرگاں نے ماشاءاللہ جس انداز وچ گل کیتی ہے کہ میرا ہن کوئی پتہ نہیں کیڑے لے میں فوت ہو جا تے جنازہ بھی تساں میرا پڑھانا ہے تے میری زندگی جمعہ ایک پڑھا دیو ہن جی نہ میں ٹر جاؤں. تے وہ پھر پروگرام میں بنایا کہ اگلا جمعہ انشاءاللہ کنن سیان دے اندر پڑھانا ہے. جڑے احباب اس علاقے دے قرب و جوار تو نے وہ اگلا جمعہ اوتھے ضرور پڑھیا جے. کنن سیان ریاض اکرم رضوان اکرم مسجد نا رضوان اکرم اوتھے مسجد کنن سیال دے اندر اوتھے انشاءاللہ میں اگلا جمعہ پڑھاواں گا. جڑے احباب اوتھے پہنچ سکدے قرب و جوار تو اوتھے تشریف لے آیا جی تے ایتھے بھی انشاءاللہ ساڈا بچہ جمعہ پڑھائے گا انشاءاللہ جڑا اگے پڑھاندا ہے. اللہ دی رحمت دے نال دعا فرماؤ اللہ سب تے اپنی فضل تے اپنی رحمتاں فرمائے. اللہ ساری التجامات تے دعاواں قبول فرما لے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد